من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم رب زدني علما أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم بسم الله
ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون۔ رب العالمین دی حمد و ثنا کبریائی اور بڑائی تو بعد درود و سلام امام الحرمین امام القبلتین سید الثقلین تاجدار مدینہ سرور سینہ میرے اور تہاڈے پیر و مرشد حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی۔ ذو الحج دا مہینہ بڑی تیزی نال اپنیاں منزلاں طے کردا کردا آخری ایام تک پہنچ چکے ہے۔ جس مہینے دی 18 ذو الحج نو وفا و حیات بادشاہ میرے مصطفیٰ علیہ صلاۃ و سلام دے دور دماد 22-23 لاکھ مربع میل دے حکمران حضرت عثمان غنی سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ، انہوں بڑی بے دردی نال ذو الحج دے مہینے دے اندر شہید کر دیتا گیا۔ میں انشاءاللہ العزیز اسے ہی مناسبت نال چند گزارشات شہداء دی عظمت کے حوالے نال اور خصوصاً سیدنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شہادت کا تذکرہ تہاڈے سامنے بیان کرانگا۔ جس وقت باغیاں نے مکمل فیصلہ کر لیا
کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو ہر قیمت تے اسی شہید کر دینا۔ انہاں باغیاں نے مظالم دا آغاز خطبے جمعے تو کر دیتا۔ پیارے عثمان رضی اللہ تعالی عنہ جمعۃ المبارک دا خطبہ دین واسطے تشریف لے آئے، ممبر تے کھڑے ہو گئے۔ آپ نے جمعۃ المبارک دے خطبے دا آغاز فرمایا، الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ۔ ایک باغی مسجد نبوی جو کھڑا ہویا، کہنے لگا عثمان ممبر تو تھلے اتر آؤ، تسی جمعۃ المبارک دا خطبہ ارشاد نہیں فرما سکتے۔ اس باغی دی آواز نال مسجد نبوی دے چوں کونیاں چو آواز آئی، عثمان بے شک تسی خلیفۃ المسلمین جے، امیر المومنین جے، 22-23 لاکھ مربع میل دے حکمران جے، ممبر تو نیچے اتر جاؤ، تسی جمعۃ المبارک دا خطبہ نہیں دے سکتے۔ ایک باغی اگے بڑھیا، پیارے عثمان رضی اللہ تعالی عنہ دے ہاتھ اندر ایک آسا سوٹا، جس آسے نو پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام، حضرت ابو بکر صدیق، حضرت عمر فاروق رضی اللہ عنہما جمعۃ المبارک دے خطبہ دے اندر پکڑیا کرتے سن۔ اس باغی نے اگے بڑھ کے اس آسے نو پکڑیا، اس دے 2 ٹکڑے کر دیتے۔ اے آن والیاں نے خطبے جمعے دا احترام نہیں کیتا، مسجد نبوی دا احترام نہیں کیتا، اس مسجد نبوی دا جس دے متعلق پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا، ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ۔ کائنات باسیو، میرے حجرے تو لے کے میرے ممبر دے درمیان تک جیڑی جگہ جنت دے ٹکڑیاں وچوں ایک ٹکڑا ہے، جنت دے بغیچیاں وچوں ایک باغیچہ ہے۔ انہاں نے مسجد نبوی دا احترام نہ کیتا، میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے آسے اور سوٹے دا احترام نہ کیتا۔ پیارے عثمان رضی اللہ تعالی عنہ نو جمعۃ المبارک دے خطبے تو روک دیتا گیا۔ امام ابن جریر اور حافظ ابن کثیر سب کہتے ہو رحمت اللہ علیہ، آپ بیان کر دینے اسی دوران حضرت عثمان کہتے ہو بار بار میری زبان تے انہاں دا نام نامی اسم گرامی ہونا تے رضی اللہ تعالی عنہ کہن تو شرم نہ کرے آجے۔ اللہ تواڈا آنا قبول فرمائے اور ذریعہ نجات بنائے۔ پیارے عثمان رضی اللہ تعالی عنہ اس دوران مسجد نبوی دے اندر نماز پڑھان واسطے آئے نے۔
نبی دے یارانو آقا دے وفادارانو حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے نماز پڑھائی ہے تے نماز پڑھا کے نہ تے خطبہ ارشاد فرماؤندے نے آپ فرماؤندے نے او پیر تو آن والے او باغیو اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دے فرمان دے مطابق تسی ملون جے تواڈے کولوں غلطی ہو گئی ہے بشری تقاضے دے پیش نظر تے اللہ کولوں معافی منگ لو اللہ تانوں معاف کر دے گا حضرت زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوندے نے آپ فرماندے نے جناب میں اس بات دی تائید کرنا کہ اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے انہاں نوں ملعون کے آئے حضرت زید بن ثابت نو سختی دے نال بٹھا دیتا جاندا ہے اے باغی لوگاں دے اوپر سنگ باری شروع کر دیندے نے تے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ دے اوپر پتھر مارنے شروع کر دیندے نے یارو بھائی 23 لاکھ مربع میل دے حکمران نے وفا و حیات بادشاہ نے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے دورے دماد نے انہاں نو پتھر مارے جا رہے نے آپ بے ہوش ہو کے گر جاندے نے تے زخمی حالت اندر حضرت عثمان نو گھر پہنچایا جاندا ہے مہینہ ذوالحج دا ہے تے 18 ذوالحج آؤ ذرا توجہ فرمایا جے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو گھر پہنچایا جاندا ہے ہوش وچ آئے نے تے آپ فرماندے نے مینوں دسو مدینے والیاں دا کی حال ہے واہ عثمان میں تیری عظمت تو قربان جاواں میں تہاڈی شان تو قربان جاواں میرے عثمان نو اپنے زخماں دی فکر نے اپنی تکلیف دی فکر نے فکر تے مدینے والیاں دی فکر میرے بھائی اللہ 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 حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ان مدینے دیاں گلیاں دے اندر آوازاں گونجدیاں نے عثمان اج تو بعد تسی مسجد نبوی دے اندر جماعت بھی جا کے نہیں کرا سکتے تے جمعۃ المبارک دا خطبہ بھی نہیں پڑھا سکتے اور تسی کلے وے مسجد نبوی دے اندر جا کے نماز نہیں پڑھ سکتے یارو اس نالوں زیادہ کی ظلم ہو سکتا ہے جس مسجد نبوی دے تسی اور تمیر میرا عثمان کرائے اج میرے عثمان نو جمعۃ المبارک دے خطبے تو میں روک دیتا گیا ہے جماعت کران تو میں روک دیتا گیا ہے اور میرے بھائی نماز پڑھوں تو میں روک دیتا گیا ہے اور پھر ایتھے بس میں مدینے دیاں گلیاں دے اندر باغی آوازاں لگانیاں شروع کر دیندے نے عثمان اج تو بعد اسی تیرا مدینے دیاں گلیاں دے اندر داخلہ ہی بند کر دیتا ہے تسی مدینے دیاں گلیاں دے اندر نکل بھی نہیں سکتے مدینے دے بازاراں دے اندر چل پھر بھی نہیں سکتے نماز پڑھنا تا دور دی بات ہے جمعۃ المبارک دا خطبہ دینا دور دی بات ہے جماعت کرانا دور دی بات ہے تسی مسجد نبوی دے اندر داخل بھی نہیں ہو سکتے میرے بھائی نبی علیہ الصلوۃ والسلام دے یاراں نے آقا دے وفاداراں نے ایک میٹنگ بلا لئی ہے ایک اجلاس بلا لیا ہے اس اجلاس دے اندر چند فیصلے کر دینے تے حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ نو میرے عثمان دی خدمت دے اندر بھیج دیندے نے کہ جاؤ پیارے عثمان دی خدمت دے اندر انہاں دے سامنے جان کے اے چند تجویزاں رکھ دیو اے چند مشورے رکھ دیو کیونکہ مشورے دے اندر برکت ہویا کر رہی ہے جو پیارے عثمان فیصلہ کریں گے کیونکہ وہ وقت دے حکمران نے وہ خلیفۃ المسلمین نے امیر المومنین نے
جو فیصلہ انہوں دا ہوئے گا انہوں تسلیم کر لیا جائے گا۔ حضرت مغیرہ بن شعبہ رضی اللہ تعالیٰ عنہ میرے عثمان دے خدمت اندر تشریف لے گئے نے۔ آپ فرماندے نے عثمان رضی اللہ تعالیٰ عنہ میں تو آٹے سامنے تین تجویزہ لے کے آیا۔ پہلی گل تائے میں کہ اے چند باغی نے چند سو باغی نے سانو انہاں نال لڑائی کرن دی اجازت دے دیو، جنگ کرن دی اجازت دے دیو، اسی انہاں نوں ملیا میٹ کر دینے ہاں۔ اور دوسری میری تجویز ہے کہ جے تسی سانو لڑائی کرن دی اجازت نہیں دینے، جنگ کرن دی اجازت نہیں دینے تے تسی مدینے نو چھڈ کے مکہ مکرمہ چلے جاؤ، تے جے مکہ مکرمہ نہیں جانا جے تے شام ملک وچ چلے جاؤ، اتھے کاتب وحی حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ موجود نے۔ وہ تہاڈا ضرور تحفظ کرن گے، وہ تہاڈی ضرور حفاظت کرن گے۔ تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ فرماندے نے مغیرہ بن شعبہ رضی اللہ تعالی عنہ میرے یارانوں تے میرے وفادارانوں میرے تابعدارانوں جا کر کے میرا پیغام دے دیا جے کہ نبی دے پاک شہر اندر میں لڑائی کرن دی اجازت نہیں دینے۔ پیغمبر علیہ السلام نے مدینے شہر دے اندر میں جنگ کرن دی اجازت نہیں دینے، میں آقا دے شہر اندر خون ریزی ہون دی اجازت نہیں دے سکتا۔ اور دوسری بات ہے کہ میں مدینے نو چھڈ کے مکہ مکرمہ بھی نہیں جانا، میں مدینے ہجرت کر کے شام ملک وچ بھی نہیں جانا۔ کیوں نہیں جانا کہ مدینہ رحمتاں دا خزینہ ہے، مدینہ برکتاں دا خزینہ ہے تے مدینہ نبوت دا دفینہ ہے۔ آپ فرماندے نے مغیرہ بن شعبہ میں اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دے اس زبان نبوت جو اعلان سنے آئے، جیڑی زبان جدو بول دیے رب دے آڈر نال بول دیے، اللہ دے حکم نال اللہ دے محبوب پیغمبر گفتگو کر دے لے۔ اللہ دا قرآن اعلان فرما رہا ہے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ، کہہ دیو وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ اللہ دے محبوب پیغمبر نے فرمایا ہے کہ جیڑا مدینے اندر فوت ہوئے گا، جیڑا مدینے اندر دفن ہوئے گا، قیامت دن ہوئے گا، میں انہاں دیاں شفارشاں کراں گا۔ لہذا میں آقا علیہ السلام دا فرمان سنے آئے، میں مدینے نو چھڈ کے تے مکہ مکرمہ نہیں جانا، میں مدینے نو چھڈ کے تے شام ملک وچ نہیں جانا۔ میرے بھائی وقت گزرتا جا رہا ہے، وقت گزرتا جا رہا ہے۔ اے بائی تی لاکھ مربع میل دے حکمران نے اگر اپنے یاراں تے وفاداراں نو صحابہ کرام نو حکم دیندے نا، اللہ ذوالجلال دی قسم ہے اے چند بھاگی جڑے آئے نے حضرت عثمان نو شہید کرن واسطے، اللہ دی قسم ہے انہاں دیاں بوٹیاں بوٹیاں کر دیندے، انہاں دا قیمہ کر دیندے، لیکن میرے عثمان نے میرے مصطفیٰ دے شہر دے اندر خون ریزی ہون دی اجازت نہیں دیتے، جنگ کرن دی اجازت نہیں دیتے۔ اور میرے بھائی وقت گزرتا جا رہا ہے، وقت گزرتا جا رہا ہے، ذوالحج دا مہینہ، اللہ اکبر کبیرہ والحمدللہ کثیرہ۔ ان مدینے دیاں گلیاں دے اندر آوازاں گونجدیاں نے، عثمان اسی تینوں جمعۃ المبارک دے خطبے تو بھی روک دیتا ہے، جماعت کران تو بھی روک دیتا ہے، مسجد نبوی دے اندر تہاڈا داخلہ بھی بند کر دیتا ہے، اور مدینے دیاں گلیاں اندر مدینے دے بازاراں دے اندر تہاڈا چلنا پھرنا بھی اسی بند کر دیتا ہے۔ عثمان
اج تو بعد اسی تہاڈا کھانا بھی بند کر دیتا ہے، اسی تہاڈا پانی بھی بند کر دیتا ہے۔ عمر قدر بانیاں دے اندر جمعہ المبارک دا خطبہ پن سن والے ہو، اس نال پڑھ کے اور کی ظلم ہو سکتا ہے؟ جس عثمان دی سخاوت دی وجہ تو سخاوت نو عظمت ملی، جس عثمان دی سخاوت دی وجہ تو سخاوت نو عظمت ملی، عزت وقار ملیا، جس عثمان دی سخاوت دی وجہ تو پیارے علی رضی اللہ تعالی عنہ دے گھر رونق آئے۔ آج میرے عثمان دا کھانا بھی بند کر دیتا گیا ہے تے پانی بھی بند کر دیتا گیا ہے۔ اور نوجوانوں بزرگوں یہ تو تسی سنیا ہوئے گا، اج تا میرا خطبہ جمعہ شہادت عثمان دے حوالے نال دل دیاں تختیاں تے لکھ کے لے جایا جے تے دماغ دیاں پھٹیاں تے نوٹ کر کے جایا جے تے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ دی شہادت دا تذکرہ کر کر پہنچایا جے۔ اللہ دی قسم ہے اے مظلوم عثمان میرے مصطفیٰ دے دور اعتماد حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا کھانا بھی بند کر دیتا گیا ہے تے پانی بھی بند کر دیتا گیا ہے۔ میرے بھائی ایتا تسی پڑھیا ہوئے گا سنیا ہوئے گا، تاریخ تبری والے نے لکھا ہے کہ دماغ سے رسول جگر گوش ہے رسول، نبی دے باغ دا پھل گلستان رسالت دا پھل، بغیچہ حضرت علی رضی اللہ تعالی عنہ دے مسترام دے ہوئی گلے انہاں دا 3 دن پانی بند رہا ہے۔ میرے بھائی مینوں تک کوئی اعتراض نہیں، میں تو انہاں نال پیار کرنا، انہاں نال محبت کرنا، شان اہل بیت نال میرا پیار ہے، شان اہل بیت نال میری محبت ہے، حسنین کریم نال حسنین کریمین نال میرا پیار ہے، حسنین کریم نال میری محبت ہے۔ میرے بھائی وقت گزرتا جا رہا ہے، وقت گزرتا جا رہا ہے، اللہ اللہ ایک دن ایک پوچھن والا پوچھتا ہے میرے پیارے حسین رضی اللہ تعالی عنہ دا پانے 3 دن بند رہا ہے، آپ نو پتہ چلتا ہے کہ باغیاں نے میرا کھانا بھی بند کر دیتا ہے، پانی بھی بند کر دیتا ہے۔ آپ نے امی عائشہ صدیقہ حضرت زبیر حضرت طلحہ حضرت علی رضی اللہ تعالی عنہ نو پیغام بھیجا ہے کہ بیت آن والیاں نے میرا کھانا بھی بند کر دیتا ہے، میرا پانی بھی بند کر دیتا ہے، اگر تسی مینو پانی پہنچا سکتے تے پانی پہنچا دیو۔ شیر خدا حیدر کرار حضرت علی رضی اللہ تعالی عنہ نے اپنے کندھیاں تے پانی دا مشکیزہ اٹھایا ہے تے میرے عثمان دے گھر وال جا رہے نے، اے باغی شیرا دی طرح اگے کھڑے ہو جاندے نے، آندے نے علی اسی تانوں عثمان دے گھر پانی نہیں پہنچا دینا، اے انہاں کولوں مشکیزہ کھو کے تے پانی زمین تے روڑ دیندے نے تے حضرت علی رضی اللہ تعالی عنہ نے اپنا امامہ اتاری ہے، اپنی پگڑی اتاری ہے تے دیوار دے اوپروں پیارے عثمان دے 4 دیواری دی اندر سٹ دیتی ہے تاکہ حضرت عثمان سمجھن کہ حضرت علی تا پانی لے کر کے آئے نے، لیکن نہ باغیاں نے پانی اندر نہیں جان دیتا۔ پتہ ہے لگا کہ نبی دے یاراں دا آقا دے وفاداراں دا آپس اندر پیارے آپس اندر محبتاں نے، اے تا تو ساریاں لڑائیاں پا دیتیاں نے، سارے جھگڑے تو پا دیتے نے، نبی دے یار کا آپس اندر پیار دے زندگی گزار کے گئے نے، محبت دے زندگی گزار کے گئے نے۔ اللہ دے قرآن نے نقشہ بیان فرمایا محمد الرسول اللہ، کہہ دو صلی اللہ محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم
رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود۔ نبی دے یارا پسندر بڑے نرم سن اور کفار دے نال بڑے سخت سن۔ آپس دے اندر انہاں نے اپنی زندگی دیاں راتاں گزاریاں نے۔ توجہ ذرا میرے والے رکھے آج، اپنی زندگی دیاں راتاں گزاریاں نے تے پیار نال گزاریاں نے، اپنی زندگی دے دن گزارے نے تے محبت نال گزارے نے، اپنی زندگی دے لیل و نہار گزارے نے تے صحابہ نے پیار نال تے محبت نال گزارے نے۔ محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود۔ میرے بھائی انہاں بھاگیاں نے پانی اندر نہیں جان دیتا تے آویکھ لے میرے پیارے حسین رضی اللہ تعالی عنہ دا 3 دن پانی بند رہا ہے۔ میں انہاں نال پیار کرنا، میں انہاں نال محبتاں کرنا، لیکن اج میرے بھائی اخبارات بھی انہاں واسطے وقف نے، ٹی وی بھی انہاں واسطے وقف ہے، ریڈیو بھی انہاں واسطے وقف ہے، لیکن میرے بھائی اگر کوئی خطیب جیڑا ہے وہ پیارے عثمان دی عظمت نو بیان کرے، حضرت صدیق دی صداقت نو بیان کرے، حضرت فاروق دی عدالت نو بیان کرے، حضرت عثمان دی وفا، حضرت عثمان دے شہادت اور ثقافت دا تذکرہ کرے، حضرت علی رضی اللہ تعالی عنہ دے عظمت دے تذکرے بیان کرے، اللہ دی قسم انہاں تے پابندیاں نے۔ محرم اجے آیا نہیں تے واہ ویلا شروع ہو گیا ہے، تھانے دار میٹنگ بلا رہا ہے، ٹی سی او ٹی پی او میٹنگ بلا رہا ہے، آئی جی ٹی آئی جی میٹنگ بلا رہا ہے، وزیر اعلیٰ دیاں میٹنگاں ہو رہی نے، اور میرے بھائی وزیر اعظم دیاں میٹنگاں ہو رہی نے، اجلاس ہو رہا ہے کہ جناب محرم آ رہے ہیں، محرم آ رہا ہے۔ ہاں محرم دے مہینے دیاں بڑیاں فضیلتاں نے، محرم دے مہینے دیاں بڑیاں عظمتاں نے، لیکن آمد نو ایک ایسا مظلوم شہید وکھاواں، مدینے دا مظلوم شہید وکھاواں، جس عثمان ایک دن پانی بند نہیں رہا، 2 دن پانی بند نہیں رہا، 20 دن پانی بند نہیں رہا، 30 دن پانی بند نہیں رہا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دا 40 دن پانی بند رہا ہے، تے پوچھن والا پوچھدا ہے عثمان اج کئی دن گزر گئے نے، تہاڈا پانی بند ہے، تہاڈا کھانا بند ہے، دسو جدوں تانوں پیاس لگدی ہے، بھوک لگدی ہے تے کی کردے جے؟ واہ عثمان میں تیری عظمت تو قربان جاواں، میں سارا جہان تہاڈی عظمت تو قربان کر دیواں۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، اور پوچھنے والے پیاس تا مینوں ستاندی ہے، بھوک تا مینوں ستاندی ہے، میں کو فرشتہ نہیں، میرے گھر والے بھی پانی تو پریشان نے، میری بیوی بھی پانی تو پریشان ہے، میرے اہل و عیال کھان پین تو پریشان نے، بشری تقاضا ہے، لیکن ایک گل میری نوٹ کر لے پوچھن والے، جدوں مینوں پیاس ستاندی ہے، بھوک ستاندی ہے، تے میری زبان چوں اللہ دا قرآن جاری ہو جانا ہے۔ فرماندے نے میں پڑھنا شروع کر دینا، الف لام میم
ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون۔ آندے نے مینوں بھوک ستاندی ہے، پیاس ستاندی ہے، گھر والیاں نوں ستاندی ہے، تے اسی دونوں میاں بیوی میرے اہل و عیال اللہ دا قرآن سامنے رکھ دینے ہاں تے پڑھنا شروع کر دینے ہاں۔ ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرين الذين اذا اصابتهم مصیبہ قالوا انا للہ وانا الیہ راجعون اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک هم المہتدون۔ فرماؤندے نے پیاس ستان دیئے بشری تقاضے، لیکن میں اور میرے گھر والے اللہ دے قرآن دیاں تلاوتاں شروع کر دینے ہیں، اللہ ساڑی بھوک بھی دور کر دیندہ ہے، اللہ ساڑی پیاس بھی۔ پتہ لگا کہ قرآن پریشانیاں دور کرتا ہے، قرآن بھوک پیاس دور کرتا ہے، قرآن دکھ دور کرتا ہے، قرآن تکلیفاں دور کرتا ہے، قرآن پریشانیاں دور کرتا ہے۔ جنہ گھراں دی اندر تنگ دستیاں نے، پریشانیاں نے، دکھ ہی دکھ نے، وہ اللہ دا قرآن پڑھنا شروع کر دیں، اللہ دکھ دور کر دے گا، پریشانیاں اور تکلیفاں دور کر دے گا۔ میرے بھائی حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا کنے دن پانی بند رہے؟ سارے بولو، کنے دن پانی بند رہے؟ 40 دن۔ لیکن سنو، میرے ملک پاکستان دے اندر اندھیر نگری ہے، پورے سال اندر اور خصوصاً محرم دے مہینے اندر پاکستان دی سرزمین تے جس دا دل چاہے صدیق دی صداقت تے حملہ کرے، جس دا دل چاہے فاروق دی عدالت تے حملہ کرے، اور جس دا دل چاہے عثمان دے حیات تے حملہ کرے، اور جس دا دل چاہے امی عائشہ دی سیرت تے حملہ کرے، اور جس دا دل چاہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی سیرت اور عظمت تے حملہ کرے۔ اللہ ذوالجلال دی قسم ہے، جب تک اس ملک پاکستان دی اندر علماء حقہ موجود نے اور مرکزی جمعیت اہل حدیث نے علماء زندہ نے اور یوتھ فورس نے نوجوان زندہ نے، عظمت صحابہ، شام صحابہ اور سیرت صحابہ واسطے علماء کٹ جان گے، مر جان گے، اپنے بچے ذبح کروا دیں گے، جب تک زندہ رہیں گے۔ اللہ دی توحید دا، پیغمبر دی ختم نبوت دا اور صحابہ دی سیرت دا انشاءاللہ پھریرا لہران دے ہے انشاءاللہ۔ اور وقت دور نہیں، اس ملک دے اندر
پیغمبر دی ختم نبوت دا صحابہ دی سیرت دا انشاءاللہ نفاذ ہو کے رہے گا، اور پاکستان دے چپے چپے تے اور پوری کائنات دے چپے چپے تے اگر جھنڈا لہرائے گا یا رب دے قرآن دا لہرائے گا یا محمد رسول اللہ دے فرمان دا لہرائے گا انشاءاللہ۔ تو میرے بھائی پیارے عثمان کہہ دیو، اچھی کہہ دیو، پھر کہہ دیو رضی اللہ تعالی عنہ دا۔ کنے نے پانی بند رہا؟ پھر بولو کنے نے پانی بند رہا؟ تے پیاس ستان دیئے، بھوک ستان دیئے، تے پڑھ دے کی نے ان الذین قالوا ربنا اللہ، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي كنتم توعدون نحن اولیاؤکم فی الحیاۃ الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون۔ فرماؤں دے نے جدو منو پیاس ستان دیئے تے اللہ دا قرآن میں کھول لینا تے میری زبان جو الفاظ جاری ہو جاندے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ میرے عثمان کہہ دیو سبحان اللہ، کہن تے پابندی نہیں تے صحابی دا نام آئے تے رضی اللہ تعالی عنہ دے کہن تے بھی پابندی، گونگے بن کے نہ بیا کرو، پیار اور محبت کا مظاہرہ کریا کرو۔ حضرت عثمان غنی کہہ دیو رضی اللہ تعالی عنہ ایک دن نا مکان دی چھت تے چڑھ گیا، آپ نے باغیان مخاطب ہو کے بڑا پیارا قیمتی خطبہ ارشاد فرمایا۔ اے ذوالحج دا مہینہ اللہ اللہ فرماؤں دے نے باغیو میں تانوں رب دا واسطہ دے کے پوچھنا، توجہ کرے آجے، میں تانوں رب دا واسطہ دے کے پوچھنا جدوں اللہ دے محبوب پیغمبر علیہ السلام مکہ مکرمہ نو چھوڑ کے مدینے تشریف لے آئے تے مدینے اندر کوئی کنواں سے میٹھے پانی دا تے یہودی دے قبضے اندر سے تے یہودی لوگاں نو مول پانی دیندا سی، قیمتن پانی دیندا سے تے ایک دن اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کہ جڑا اس کنویں نو خرید کے مسلمان واسطے وقف کرے گا، میرے صحابہ واسطے وقف کر دے گا، میں انہوں جنت دی ضمانت دینا، اور قیامت دا دن ہوئے گا میں انہوں رجا رجا کے عہد کوثر تو پانی پلاواں گا۔ آندے نے بھاگیو تانوں پتہ آئے کہ میں کھڑا ہو کے میں اس کنویں نو خریدیا تے میں مسلمان واسطے وقف کر دیتا، اج تسی مینوں اس کنویں دا پانی بھی نہیں پین دیندے جیڑا میں خریدیا اپنے پیسیاں دے نال خریدیا، جیڑا قیمتن میں خریدیا ہے، جیڑے میں جیب چوں جندے واسطے درمو دینار دیتے نے، اج تسی مینوں اس کنویں دا پانی بھی نہیں پین دیندے۔ آپ فرماتے نے باغیو میں تانوں رب دا واسطہ دے کے پوچھنا جدوں اللہ دے محبوب پیغمبر علیہ السلام مکہ مدینے تشریف لے آئے نا تے آپ نے سب تو پہلے جامع مسجد قباء بنائے، پھر آپ نے اس تو بعد مسجد نبوی دی تعمیر فرمائے، صحابہ دی تعداد زیادہ ہوندی جا رہی ہے، ایک وقت آیا مسجد نبوی دی جگہ تنگ ہو گئے، اللہ دے محبوب پیغمبر نے فرمایا میرے صحابہ اے
جڑا سامنے پلاٹ پہ آئے جڑا خرید کے مسجد نبوی واسطے وقف کر دے گا میں انہوں جنتی ضمانت دینا آپ فرماؤں نے پاگیو توانو پتا ہے میں مجمع دے اندر کھڑے ہو کے اعلان کر دیتا سونے جتھے تو ہڈا عثمان ہوئے او تو کسے اور دے کولو چندہ نہ منگیا کرو کسے اور کولو فنڈ نہ منگیا کرو میں کلہ اس پلاٹ نو خرید کے کہ مسجد نبوی دی تو سی کرا دینا میں مسجد نبوی دی تو سی کرائے اپنی جیب جو پلاٹ خریدے آج دوسری اس مسجد نبوی دے اندر میں نو نماز نہیں پڑھن دیں دے جماعت میں نہیں کران دیں دے کہ جمعہ المبارک دے خطبے تو میں تُسی میں نو روک دیتا ہے میرے بھائی آپ فرماتے نے پاگیو میں تنو رابطہ واسطہ دے کے پوچھنا جدوں اللہ دے محبوب پیغمبر علیہ السلام نا مقام میں حدیبیہ تے آپ نے صلح نامہ لکھوایا تے صلح نامہ لکھوان تو پہلے نا میرے بھائی آپ نے مینوں اپنا سفیر بنا کے مکہ مکرمہ دے اندر بھیجیا تے میرے متعلق افواہ پھیلائی گئی کہ حضرت عثمان نو مکے والے نے شہید کر دیتا ہے اللہ دے محبوب پیغمبر نے مقام حدیبیہ تے بیٹھ کے ایک درخت دے تھلے بیٹھ کے سارے صحابہ دے کولوں بیعت لے تے اللہ دے محبوب پیغمبر نے اپنے ہاتھ نو میرا ہاتھ قرار دیتا اور اللہ نے قرآن نازل کر دیتا لقد رضی اللہ عن المؤمنین لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا اللہ دے محبوب پیغمبر نے اپنے ہاتھ نو میرا ہاتھ قرار دیتا تے ظالموں آج تسی میرے نال کیسا سلوک کر رہے تھے تسی میرا پانی بھی بند کر دیتا ہے کھانا بھی بند کر دیتا ہے مسجد نبوی دے اندر میرا داخلہ بھی بند کر مولانا نے بڑا پیارا ترجمہ کیتا ہے اور مقام حدیبیہ دا نقشہ بیان فرمایا فرماؤں دے نے ہاتھ تیرے دے جو ہاتھ رکھن اے محبوب سہارے اوپر انہاں دے ہاتھ ہے ساڈا او سارے نے سانو پیارے روضہ پاک نبی دے اندر تے ملے مقام جنانو تے دشمن تے غیر نصیب جنانو میرے پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ خطبہ دے رہے ہیں لیکن انہاں ظالماں دے دل تے کوئی اثر نہ ہویا انہاں فیصلہ ہی مکمل کر لے آئے کہ عثمان نو شہید کر دینے رضی اللہ تعالیٰ عنہ میرے بھائی آپ اپنی گھر دی چار دیواری اندر آ جاندے نے تے میرے عثمان نے اپنی بیوی نیلا رضی اللہ تعالیٰ عنہ نو فرمایا ہے کہ جڑا پجامہ میں آج تک نہیں پہنے جڑے کپڑے نئے بنائے نے او ذرا مینوں پہنا دے مینوں یقین کامل ہو گیا ہے انہاں مینوں زندہ نہیں رہن دینا انہاں مینوں شہید کر دینا ہے تے سیدہ نیلا رضی اللہ تعالی عنہ او میرے بھائی جیڑیاں وفادار بیویاں ہون خامد دیاں تابعدار ہون او تا خامد نو پیر اندر کنڈا بھی لگ جائے تے او بھی برداشت نہیں کر دیاں ہاں وفادار بیوی ہووے تابعدار بیوی ہووے تابعدار اطاعت گزار بیوی ہووے او تا اپنے خامد دے دکھاں دے اندر تکلیفاں دے اندر سانجیاں ہویا کر دیاں نے حضرت سیدہ نیلا رضی اللہ تعالی عنہ نے جدو میرے عثمان دا پیغام سنیا نا تے اکھاں چوں آنسو بہا دیتے آپ فرما دیاں نے عثمان
عثمان اے باغی تہانوں شہید نہیں کرن دے تسی وفا و حیا دے بادشاہ جے مصطفیٰ دے دورے دماد جے تسی غریباں نال پیار کرن والے جے مسکیناں نال محبت کرن والے جے اور یتیماں نال پیار تے محبت کرن والے جے اے باغی تہانوں شہید نہیں کرن دے تے میرے عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرماؤندے نے نیلا تیریاں گلاں ساریاں ہی ٹھیک نے لیکن انہاں میں جڑا خطبہ دیتا ہے انہاں دے دل تے کوئی اثر نہیں ہویا انہاں مینوں شہید کر دینا آپ نے گھر دی چار دیواری اندر انج کر کے قرآن کھول لیا ہے تے قرآن پڑھنا شروع کر دیندے نے شہادت دی تیاری شروع کر دیتی ہے آپ پڑھ دینے الف لام میم تے پڑھ دے ان آیات تے پہنچ دے نے کما ارسلنا فیکم رسولا منکم یتلو علیکم آیاتنا ویزکیکم ویعلمکم الکتاب والحکمت ویعلمکم ما لم تکونوا تعلمون پڑھتے جا رہے ہیں تو جدوں یہ ساتھ پہنچ دینے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ ایک باغی دیوار دے اوپروں اندر داخل ہوندہ صحابہ دی کثیر تعداد ہے یہ چند باغی نے لیکن میرے پیارے عثمان رضی اللہ تعالی عنہ نے منع کر دیتا ہے روک دیتا ہے کہ میں نبی دے شہر دے اندر خون ریزی دی اجازت نہیں دینی ورنہ نبی دے یاراں نے آقا دے وفاداراں نے انہاں دیاں بوٹیاں کر دینیاں سن آپ نے روک دیتا ہے اور نبی دے یاراں اور وفاداراں نے خلیفۃ المسلمین امیر المومنین 22-23 لاکھ مربع میل تے حکمران حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی بات تے عمل کیتا اے باغے دیوار دے اوپروں چڑھیا اندر داخل ہویا ان دے کو ایک لوہے دی لاٹھ اے میرے عثمان رضی اللہ تعالی عنہ دے سر مبارک تے ماردا ہے خون دا فوارہ نکلدا ہے آپ نے خون دا فوارہ دیکھیا کہ اس عید دے خون دے چھٹے پہ گئے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ تے میرے عثمان دی زبان چوں الفاظ نکل گئے حسبی اللہ و نعم الوکیل اللہ الفاظ نکلے سبحان ربی العظیم اور نال آپ پڑھ دینے اِنَّا پالو اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون ایک باغی آپ شہید ہو گئے ایک باغی آپ دی چھاتی تے چڑھ کے بہ جاندہ ہے انہیں ہاتھ وچ کھنجر پکڑیا ہے یارو لوگ آندے نے کہ بندہ دنیا تو رخصت ہو جائے تے لڑائیاں ختم ہو جاندیاں نے جھگڑے ختم ہو جاندے نے آندے نے یار جدوں لڑائی کرنے والا ہی نہیں رہا جن دے نال ساڈا جھگڑا سی وہی دنیا تو تر گیا ہے تے چلا گیا تے اسنوں معاف کر دیتا ہے لیکن میرے بھائی انہاں شہید کر دیتا ہے اے ظالم آپ دی چھاتی تے چڑھ کے بیٹھ جاندہ ہے تے پیدر پہ وار کرنے شروع کر دیندہ ہے تے سیدہ نیلہ رضی اللہ تعالی عنہ نے ہندے کھنجروں پکڑے آئے کہ ظالمہ شہید تا میرے عثمان نو کر دیتا ہی تے ہونے نہ دی چھاتی تے چڑھ کے پیدر پہ وار کیوں کر رہے آئے آپ نے دے واراں نو روکیا تے سیدہ نیلہ دے ہتھاں دیاں تینوں انگلیاں ہی کٹ جاندیاں نے
ایک ظالم نے میرے عثمان دے منہ تے تماچے بھی مارے، شہید کرن تو بعد چار دیواری اندر سیدہ نہیں لائے تے یا میرے عثمان نے، ایک ظالم نے اگے بڑھ کے میرے عثمان دی پسلی بھی توڑ دیتی ہے تے سیدہ نیلہ اس منظر نو دیکھ رہی نے تے سیدہ دے پیروں دے تھلوں زمین نکل گئی ہے تے اپنے رب نال کال ملا دیا نے، اللہ ویکھ لے میرے عثمان نو تماچے مارے جا رہے نے، شہید کر دیتا گیا ہے تے میرے عثمان دی پسلی بھی نہ توڑ دیتی ہے۔ اے باغی مدینے دیاں گلیاں دے اندر آوازاں آ کے لگان دے نے، عثمان اسی تیری نماز جنازہ بھی نہیں پڑھان دینی تے تانوں جنت البقیع دے اندر دفن بھی نہیں ہون دینا۔ میرے مصطفیٰ دی زوجہ محترمہ حضرت ام حبیبہ کہہ دیو، اچھی کہہ دیو، ذرا بلند آواز نال کہہ دیو، رضی اللہ تعالی عنہا نو پتہ چلیا کہ باغیاں نے شہید کر دیتا عثمان نو اور جنازہ پڑھان تے پابندی لگا دیتی ہے، جنت البقیع اندر دفن ہون دی پابندی لگا دیتی ہے۔ آپ مسجد نبوی دے دروازے دے سامنے آ گئیاں، کہنے لگیاں باغیو اگر تسی عثمان دا جنازہ نہ پڑھان دیتا، جنت البقیع اندر دفن نہ ہون دیتا تے میں اپنا پردہ اتار کے تہاڈے نال جنگ کراں گی، لڑائی کراں گی۔ انہاں باغیاں نے ہوش دے ناخن لے جنازے دی اجازت دے دیتی گئی۔ رات دی طریقی اندر شیر خدا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت حسن، حضرت حسین، تقریباً تاریخ گواہ ہے کہ 17-18 افراد نے میرے عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا جنازہ اٹھایا۔ میرے بھائیو ذرا تصور دی دنیا اندر جاؤ، وقت ہو گیا ہے، تصور اندر جاؤ، اج تیرا جنازہ جائے، تیری والدہ دا جنازہ جائے، باپ دا جنازہ جائے، بھائی دا جنازہ جائے تے لوگ اوپر پھول دیاں پتیاں نشاور کر دینے، عطر سٹ دینے اور کفن نو خوشبو لگائی جاندی ہے۔ میرے عثمان دا جنازہ جا رہا ہے، رات دی طریقی اندر حضرت سیدہ نیلہ نے جس ہاتھ دیاں 3 گلیاں کٹیاں گئیاں نے اس دے اندر چراغ پکڑیا، دیوا پکڑیا، اے باغی مکاناں دیاں چھتاں تے چڑھ کے بیٹھ گئے نے تے میرے عثمان دی میت دے اوپر پتھر مارنے شروع کر دیں۔ جدو جنازہ میرے مصطفیٰ دے روضہ پاک کو گزریا تے سیدہ نیلہ دیاں چیخاں نکل گئی، اکھاں جو آنسو بہائے، دل اندر کیا محبوب جی اج تہاڈے دورے دماد عثمان دا جنازہ جا رہا ہے، پھلاں دیاں پتیاں نشاور نہیں کیتیاں گئیاں، عطر نہیں سٹیا گیا، اج تیرے عثمان دے جنازے تے پتھر برسائے گئے نے اور جنت البقیع دے ایک کونے تے حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نو دفن کر دیتا گیا۔ اور میرے بھائیو میں تو کہا کرنا قیامت دا دن ہوئے گا، کسے شہید دی شہادت دی گواہی مکے دیاں گلیاں دین گیاں، مدینے دیاں گلیاں دین گیاں، کسے شہید دی شہادت دی گواہی میدان بدر دے گا، میدان احد دے گا، حنین خیبر خندق دے گا، اور کسے شہید دی شہادت دی گواہی میدان کرب و بلا دے گا۔ عثمان میں تیری عظمت تو قربان جاواں اور سارا جہان میں تہاڈی جدی دی خاک تو قربان کر دیواں، قیامت دا دن ہوئے گا تہاڈی شہادت دی گواہی دے گا تے رب دا قرآن دے گا۔ دعا ہے اللہ مینوں اور تہانوں صحابہ دی سیرت تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔